سامعین حضرات، آستانہ عالیہ چکوڑی شریف اور اج دا عرس پاک اس ہستی دا عرس پاک ہے کہ جدے اتے اپنا پیر بھی ناز کردا سی۔ گونگے بن کے تو نہیں نہ بہنا، کھولو اپنا ذرا۔ اس ہستی دا اج عرس ہے کہ تصوف اور فقر والے لوگ بیٹھے، ترے مقام نے۔ پہلا مقام میں فنا فی الشیخ دا، رب کعبہ دی عظمت دی قسم اپنی اکھاں نال ویکھیا ہے اس ہستی نو جنہ دا اج عرس پاک ہے کہ سیال شریف دیاں گلیاں دے ابھی جھاڑو دیندیاں اور اپنے پیر نو منایا ہے۔ تے پھر پیر نے اس ہستی دے اتے ناز کیتا ہے۔ سبحان اللہ، جوندے بندے ضرور آکھن سبحان اللہ۔ یہ آستانہ چکوڑی شریف ہو چکوڑی شریف ہے کہ جتھے پیر مہر علی گولڑے دا تاجدار بھی اس در تے آیا، اور اے آستانہ او آستانہ ہے کہ جتھے آستانہ عالیہ سلوک شریف بھی اس در تے آیا، اور اے آستانہ او آستانہ ہے کہ ایک بار نہیں کئی بار حضور شیخ الاسلام نے بھی اپنا کرم فرمایا۔ پھر حضور خواجہ غلام فخر الدین سیالوی بھی تشریف لے آئے۔ پھر او کڑیاں تے او ٹائم آیا کہ اس آستانے نو وساون واسطے میرا مرشد کامل خواجہ خواجگاہ حضور امیر شریعت بھی تشریف لے آئے، اور انجائے کہ اس علاقے دے اندر بلوٹ دے علاقے دے اندر حضور امیر شریعت تشریف لے آئے تے حضور قبلہ صاحبزادہ پیر نور الامین چشتی فاروقی حقیقی سجادہ نشین آستانہ عالیہ چکوڑی شریف آپ نے ہاتھ بن کے عرض کی تھی، لجپال سونا آپ اس علاقے دے اندر آئے ہو تے آستانہ چکوڑی شریف نمی بسا جاؤ نا جی میں تو آڑیاں بابیاں بسایا ہے۔ آپ نے فرمایا پیر جی میرے کول وقت نہیں۔ پیر صاحب فرماندن میریاں اکھاں چوں آنسو تے تہان اپنے بابے وال پیر خواجہ محمد یوسف وال تہان اودر تے دل دے اندر خیال کرنا اج بابا پیر محمد یوسف بھی کوئی نہیں، اج بابا پیر سید مراتب علی شاہ بھی کوئی نہیں جنہ دی سفارش کرواوا تے سنگت آ جاندی۔ آپ فرماندے نے اکھاں وچوں آنسو نے تے دل دے اندر ایک خیال ہے اج میرا کوئی نہیں، اج میرا کوئی نہیں جڑا میری بھی کنڈ ملدا۔ تھوڑی دیر گزری، حضور امیر شریعت نے فرمایا اپنے نوکر نو دوڑ جلدی کر مولوی صاحب چکوڑی والیاں نو لب کے لیا۔ نوکر دوڑ دا آیا، آ کے عرض کی تھی مولوی صاحب تو انو حضور بلا رہے ہیں۔ دوڑ دے آپ گئے، حضور امیر شریعت حضور پیر سیال غریب نواز موجودہ سجادہ نشین نے فرمایا مولوی صاحب چلو چکوڑی شریف چلیے۔ لجپال پریتا توڑ دے نہیں، لجپال پریتا توڑ دے نہیں، جدی باں پھڑ دے او دی چھوڑ دے نہیں، لجپال پریتا توڑ دے نہیں، لجپال پریتا توڑ دے نہیں، جدی باں پھڑ دے او دی چھوڑ دے نہیں، دارے آیا نو خالی موڑ دے نہیں، دارے آیا نو خالی موڑ دے نہیں، اے خیر خدانیوں
پا دیں دے۔ سامعین محترم پہلا مقام ہے جس وقت پیر اور مرید دا رشتہ جڑدا ہے، سلسلہ جڑدا ہے، پہلا مقام ہے مرید دے اوتے کہ وہ اپنے پیر دے اوتے فنا شیخ ہو جاوے، فنا ہو جاوے، گھر بار کلی جلی گھر بوا ہر چیز اپنے پیر تو قربان کر دے وے۔ اللہ دی عزت دی قسم ہے اساں اپنیاں اکھاں نال ویکھیا ہے، حضرت دے نال سفر کر کے بھی ویکھیا۔ اللہ پاک اس جوڑیاں نو سلامت رکھے، قیامت تک اس نسل تے خاندان نو سلامت رکھے۔ اج بھی یہ سٹیج دے اوتے ویکھ لو گلشن پیر شبیر بھی نظر آ رہے ہیں، گلشن پیر مراتب بھی نظر آ رہے ہیں، گلشن خواجہ محمد امین بھی نظر آ رہے ہیں۔ تے جس وقت تریوے بابے خدا دی عزت دی قسم انج کٹھے ٹردے سن نا تے زمانہ ویکھ کے آندا سی اوے انہاں دیاں چہریاں دی اے شان ہے، انہاں دے پیر دی کی شان ہوے گی، انہاں دے پیر دا کی مقام ہوے گا۔ سامعین محترم توجہ، پہلا مقام ہے فدا فی شیخ دا۔ حضور قبلہ پیر محمد یوسف صاحب نے اپنا تن من دھن کلی جلی ہر چیز اپنے پیر تو قربان کی تھی، اپنے مرشد تو قربان کی تھی۔ زمانہ کائنات دے اندر انہاں لوکاں نے دا چھڑیا پیر کی ہوندا تے مرید کی ہوندا ہے۔ ایک دفعہ دا ذکر ہے بابا جی پیر سید شبیر حسین شاہ شبیر احمد شاہ صاحب خرزمی اور بابا جی سید مراتب علی شاہ صاحب اور بابا جی پیر محمد یوسف صاحب، آپ ساری سنگت اپنے پیر دے حکم دے مطابق پیر سیال دے پیر کول چلی گئی توسا پاک۔ کتھے گئے؟ توسا پاک۔ رات دا پوری توجہ جی، رات دا وقت ہے، ایک کمرے دے اندر لیٹے، دوسرے کمرے دے اندر مرشد کامل حضور شیخ الاسلام نے اے ہستیاں لیٹیاں نے، حضور پیر سیال غریب نواز لاج پال بھلیاں کو بھلی لاج۔ حضور شیخ الاسلام نے دیکھیا ادھر بابا جی یوسف صاحب بھی لیٹے نے، پیر شبیر احمد شاہ صاحب بھی لیٹے نے۔ حضور پیر سیال اٹھے، آپ نے اپنا کمبل لیا، کمبل لے کے انہاں بابیاں دے اتے دے دیتا۔ پیر محمد شبیر احمد صاحب نے جس وقت وہ کمبل ویکھیا ایک میرے مرشد دا کمبل ہے، آپ نے ادب دی وجہ تو کمبل چکیا، چک کے جا کے رکھیا۔ پھر پیر شیخ الاسلام نے آکے انہاں دے اتے دے دیتا۔ عرض کیتی لجپالا ایک ہی ہے، توجہ لجپالا ایک ہی ہے۔ حضور شیخ الاسلام نے فرمایا سید تھلے لیٹے ہون قمر الدین چار پائی تے کیویں لیٹ، سید تھلے لیٹے ہون قمر الدین چار پائی دے اتے کیویں لیٹ سکدا ہے۔ انہاں پاک باز لوگاں نے ادب بھی دسیا کر کے، عمل بھی دسیا کر کے، اپنے پیر اتے فدا ہو کے بھی دسیا ہے۔ خدا دی عزت دی قسم ہے انہاں لوکاں نے سنگت بھی دسی ہے، پیار بھی دسے نے، ایک ہی ہوندے نے۔ آج دے دن تک آپ دی اولاد گواہ ہے اس گل دی۔ صاحبزادہ سلیم رضا صاحب بیٹھے اور قبلہ پیر سیاہ صاحب بیٹھے، دوسرے صاحبزادے آپ دے بیٹھے، گواہ دے اس گل دے کہ جتھے بھی توجہ جی جتھے بھی بڑا بڑا مجمع بھی ہویا ہے، چھوٹا مجمع بھی ہویا ہے، کوئی گھر بھی ہویا ہے، کدھرے پیری مریدی بھی ہوئی ہے، کدھرے بیٹھے بلکہ آستانہ سیال شریف بیٹھے روضہ پاک تے جو گل پیر محمد یوسف صاحب نے فرما دیتی ہے انہاں دوہاں بابیاں آمین آکھی ہے۔ ایک دن قبلہ میں بابا جی کو پوچھا، حضور قبلہ پیر سید مراتب علی شاہ صاحب کو میں پوچھا، میں کیا حضور ظاہری طور دے ہوتے تسی دووے بابے علم وچ بھی وڈے ہو، عمر وچوں بھی وڈے لگ دے ہو، چکر کیے کہ جتھے پیر صاحب بیٹھے ہون تسی برابری کدی نہیں کیتی، جتھے پیر صاحب گل کرن تسا جواب کدی نہیں دیتا۔ سوڑے میرے بابا جی پیر سید مراتب علی شاہ صاحب نے جملے بولے، آپ نے فرمایا کو فقر دی نگاہ نال ویکھے تے جڑا فیض چکوڑی شریف خواجہ محمد امین نو پیر سیال نے دیتا ہے کسے نو نہیں لگا، فقر دی نگاہ نال۔ دوسرا مقام آپ نے فرمایا
آستانہ چکوڑی شریف ساڈا استاد خانہ ہے ساڈا، اور اللہ دے فضل دے نال الحمدللہ آستانہ سلو کے شریف اور کھیوڑا جونوں کے شریف نو اج بھی دا دے اس یاری دے اتے، اور آستانہ علیہ چکوڑی شریف نو اج بھی دا دے اس یاری دے اتے انہاں بابیاں دی جاری سی۔ اللہ دی قسم آج اولاد دی اندر بھی محبت تے پیار تے یاری ہے۔ سامعین محترم توجہ کر، اے آستانے نو معمولی نہ سمجھ، اپنے پیر خانے نو معمولی نہ سمجھ۔ اے آستانہ وہ آستانہ ہے جتھے اللہ، اے آستانہ وہ آستانہ ہے کہ لوکاں نے منتاں تے مشقتاں دے نال جا کے خلافتاں لیاں۔ خواجہ محمد امین صاحب آستانہ علیہ صلو کے سیال شریف گئے نے، دوسرے تو تیسرا پھیرا گئے نے تے خلافت لے کے گھر آ گئے نے۔ آج بھی ہاتھ بن کے عرض کرنا، وہ کوئی مرید نہیں جدا اپنے پیر دا عشق مرید دے سینے وچ نہ ہوئے، وہ کوئی مرید نہیں۔ حضور پیر سیال اللہ حضرت پیر سیال فرمانے مرید دیاں منزلہ انہی دیر تک طے نہیں ہوں دیاں جنہی دیر تک اپنے پیر دا عشق سینے وچ نہ رکھے۔ تے عشق کی ہوندہ ہے؟ عشق انج نہیں ہوندہ کہ 6 مہینے بعد سال بعد پیر صاحب دا رکا جائے، دعوت جائے، اشتہار جائے تے مرید نو خبر ہوئے کہ یار ساڑے پیر دا عرس ہے۔ اے عشق نہیں، اے کوئی محبت نہیں۔ کم از کم آستانہ علیہ جتھوں جتھوں دے بھی حضرات بیٹھے ہو، جتھے بھی تہاڈا تعلق ہے اج اس آستانے تے بیٹھے ہو، میں آخری عرض پیا کرنا، کم از کم تہاڈا ہر ہفتے ہوئی تے 24 گھنٹے ہو گئے نا، تیرے ساہ نکلے تے تیرا مرشد سامنے ہو گئے۔ اے مقام نے اسی دنیا دار بندے، کم از کم اس آستانے نال تیرا ہفتے دے وچ 1-2 واری ضرور صاحبزادہ حسیب صاحب نال یا حضرت قبلہ پیر صاحب دے نال تیرا رابطہ رہے، اپنا دکھ سنا، گل سنا، بات سنا، رابطے وچ رہو، اور اس تو بعد نیت کر کہ میرا ککھ نہیں، کہ جو کچھ ہے میرے پیر دا ہے، تو پھر درجے لے تے مقام لے کی ملن گے۔ پھر آستانے اتھے آن دا مقصد بھی کچھ ہوندہ ہے، کچھ فیض بھی لینا ہوندہ ہے تے کچھ دینا بھی ہوندہ ہے۔ پوری توجہ، اپنے دکھ درد ونڈ تے پھر آستانے تے آ کے چیک کریا کر، ویکھیا کر کہ میرے آستانے نو دنیا دے معاملات دی کس چیز دی ضرورت ہے۔ لنگر خانہ بنا نالا ہے، کنی باری تسی تے میں آئے ہیں تے دنیا دار بندے ہو تسی تے سانو اتنا بھی خیال نہیں آیا کہ یار ہے لنگر خانہ دے وچ لانگری سارے تو پہ سڑ دیں، کم از کم اسی پیر صاحب دے نال تعاون کر کے اپنی عقبت سوارن واسطے کوئی اٹ دے جائے، کوئی چھت دے جائے، کوئی مستری کال جائے۔ سواد تے اس گل دا نا کہ اگلا عرس آوے تے پتہ لگے پیر صاحب کہن کہ سید دی گفتگو سن کے شاہ جی ایسا عمل ہویا ہے، فلا فلا پتہ آیا، وہ لنگر خانہ بڑھا کے چلا گیا۔ تے پھر ماننا حضور پیر مہر علی، پیر مہر علی شاہ گولڑے دا تاجدار تشریف لے آئے۔ اے تے تیری میری اے نہ سمجھی کہ یہ کوئی بھوکے ننگے نے، اے تو تے میں بھوکا ننگا جڑا انہاں دے بوئے تے کچھ منگنا ہونے آ۔ پیر مہر علی شاہ گولڑے دا تاجدار آیا، حضور اعلیٰ حضرت آستانہ علیہ چکوڑی شریف دے امین خواجہ محمد امین صاحب دے کو پیر صاحب نے اعلیٰ حضرت نے فرمایا پیر جی کی کھاؤ گے؟ پیر جی بولو، لنگر تسا کھانا ہے یا روچی بولو، پیر جی کی کھاؤ گے؟ تے پیر صاحب نے عرض کیتی حضور میں نہ دل پیا کردہ انگور کھان دے، تے انگوراں دا موسم کوئی نہیں سی، تے پھر چکوڑی شریف دی آت آئی تو 200 سال پہلا، کیوں جی اس ویلے تے ساڑھا گجرات بھی کوئی نہیں ہونا ایڈا بڑا۔ پیر صاحب نے فرمایا عرض کیتی حضور انگور کھانے، تے خواجہ صاحب نے ایک گل نہیں کیتی، پیر جی کو گل دھیان نال کرو، پینڈو ماحول پینڈ تھائیں تے انگوراں دا موسم بھی کوئی نہیں، صدقے جاواں انہاں لوکاں تو۔ آپ نے فرمایا پیر جی انگور کھانے، اگو زبان چو ایک گل نہیں نکلی جناب پینڈو ماحول پینڈ تھا، موسم بھی نہیں میں کتھوں لے آواں، ویخ یاریاں، ویخ محبتاں،
تے ویکھدا لوکاں دے ہاتھ خدا دے خزانے وچ آپ نے اپنے نوکر نو فرمایا اٹھ بھائی جا کمرے دی اندر باری کھول دروازہ کھول اتھے ایک پلیٹ پئی ہونی ہے وہ چوک کے لیا نوکر گیا جا کے کمرہ کھولیا باری کھولی وچوں پلیٹ ویکھی تھی انگوراں دی پری اور خدا دی قسم چک کے گل پیا کرنا تیرے میرے منن وچ فرق ہے تیرے میرے آن وچ فرق ہے میرے بابا جی پیر سید مراتب علی شاہ صاحب فرما دین ایک دن میں خواجہ صاحب دی قبر تے آیا روضہ پاک دی حاضری دیتی آپ فرما دین میں نو ٹیپ دی ضرورت سی اس وقت ٹیپاں چل دیاں سن بڑیاں ٹیپ سمجھ دے ہو نا ریل والی ٹیپ دی ضرورت سی آپ فرما دینے میں قبر انور تے حاضر ہویا آکھ میں عرض کیتی حضور خواجہ محمد امین صاحب اتنے بڑے لج پالو انگور دے سکتے ہو اج سید تو ہڈے کول آیا ہے قبلہ منو ٹیپ دی ضرورت ہے وہ بھی عطا فرماؤ بابا جی سید مراتب علی شاہ صاحب فرما دینے رب کعبہ دی عظمت دی قسم ہے ایتھو حاضری دے کہ میں گھر واپس گیا اپنے کمرے دی اندر لیٹی ایک بندہ ٹیپ لا کے آ گیا مانتے صحیح ہے اس آستانے نو اس بوئے تے آکے ویختے صحیح لبدا کیے تے سائیں دے دے کینے تے اے نہ سمجھی کہ خواجہ پیرہ نور الامین صاحب کلین لگین خدا پاک دی عزت دی قسم چک کے گل پیا کرنا تصوف دے مقام دے اندر اینا دے سر دے اتے پیرا نور الدین صاحب دا بھی ہے خواجہ محمد امین صاحب دا بھی ہے خواجہ محمد یوسف صاحب دا بھی ہے تے پیر سیال دا بھی آخری گل اس آستانے تے آمن دے فائدے کی صرف انج نہ آیا پوری دیہڑ تو لا چھڑی وقت ضائع کیتا کاربو چھوڑ کے آیا کم از کم آیا تو کچھ لے کے تے جانا جی میرا لنگر کھا کے نہیں جانا اپنے دل دی پلیتی دور کرنی ہے آج تو اس آستانے پاک تے آ کے پہلی بات ہے اپنے دل نال ارادہ کرنا ہے کہ خواجہ صاحب نو گواہ کر کے انہاں پوری سادات نو گواہ کر کے اج تو اپنے دل نال ارادہ کرنا ہے کہ میں چہرے اتے سنت مصطفیٰ سجاواں گا آکھو آمین چہرے اتے داڑھی شریف رکھاں گا سنت مصطفیٰ سجاواں گا آکھو آمین دوسری بات اے دل نال تو ارادہ کرنا ہے یا اللہ پچھلے میرے گناہ معاف کر اجے آستانے تو فیض لے کے میرے اللہ میں 5 وقت دی نماز دا وعدہ کرنا میں 5 وقت دی نماز ادا کراں گا تیسری بات ہے وے میرے اللہ میرے قلب دے اندر میرے پیر دی تصویر تے عشق نصیب فرما میرا سا اندر بھی جائے تے پیر ہوئے باہر بھی آوے تے پیر ہوئے انشاءاللہ تساں اور اساں سب نے رل مل کے اس آستانے نو آباد کرنا آباد تے سائیں ہی کرنا اساں کوشش کرنی ہے کہ نہیں لنگر خانہ بنے گا کہ نہیں پیر صاحب نال محبت تے تاون ہوئے گا کہ نہیں اور صاحب زیادہ حسیب الامین صاحب دیا جو کوششاں جو انہاں دے دل دے ارادے ساڑھے معاونت نال اساں انہاں دا بازو بننا ہے رب ذوالجلال میرے سائیاں دا صدقہ انہاں دے مکمل دل دے ارادے پورے فرمائے اور اس آستانے تے او کڑی تے ٹائم آوے جیڑا ٹائم خواجہ محمد امین صاحب دے دور دے اندر آیا کہ اس پنڈ دے اندر حدیث بھی پڑھائی گئی اور قرآن کریم بھی پڑھایا گیا اور دعا کرو اللہ رب العزت اس شہزادے نو وہ طاقت تے ہمت عطا فرمائے کہ اپنے دادا جی ورگی اے سلسلہ دارالعلوم دا بھی چلائے اور حدیث تے قرآن بھی اس پنڈ دے وچ شمع روشن فرمائے سبحان اللہ پیر سید قمر رضا شاہ صاحب بڑے خوبصورت انداز میں بیان فرما رہے تھے